تسی تے ماشاءاللہ کور وی کردے رہے، تہانوں وی کوئی امید نہیں سی، لیکن کل پاکستان نے تھوڑی بہت انٹینٹ دکھائی ہے، لیکن فیر نتائج ساڈے خلاف رہے نیں۔ کیہنوں ذمہ دار سمجھدے ہو؟ پاکستان دی ٹیم ایہناں نے منتخب کر کے کھڑی ہے اوتھے۔ ایہناں نوں پہلے پتہ سی، کوچز نوں تے جیہڑے آفیشلز نوں، کہ رزلٹ ایہہ آنا ہے۔ تے شکر تے خدا دا کرنا چاہیدا سانوں کہ گھٹ گول پئے نیں ساڈی ٹیم نوں۔ اوہدی بڑی وجہ ایہہ سی کہ پاکستان دی ٹیم دے اندر کافی زیادہ گروپنگ پائی جاندی ہے۔ جیہڑی مینجمنٹ ہے، اپنے ولوں تاں کافی سارا کم کر رہی ہے، اوہناں نے کیمپ وی لائے نیں۔ جی۔ ایہناں دے جیہڑے ڈیوز سن، جیہڑے وزیر نیں ساڈے محسن نقوی، کرکٹ بورڈ دے چیئرمین وی نیں، اوہناں نے ایہناں نوں 25-25 لکھ روپیہ جان توں پہلاں دتا، جیہڑا ایہناں دا پینڈنگ پیا ہویا سی۔ جی۔ اس توں باوجود اگر ایہہ پرفارم نہیں کردے تے کوسچن مارک تے ایہی آندا ہے۔ ایہناں نوں قومی اسمبلی اور سینیٹ جیہڑی سٹینڈنگ کمیٹی ہے، اوہدے وچ وی ایہناں نوں کال کیتی جائے گی، بلایا جائے گا، پچھیا جائے گا۔ اور اس حوالے نال ساڈی ڈفرنٹ سینیٹرز نال گل بات ہوئی ہے، جیہڑے سٹینڈنگ کمیٹیاں دے ممبر نیں، اوہناں نے کہنا ہے کہ پاکستان ہاکی جیہڑا قومی کھیل ہے تے اس دی حالت تسی دیکھ سکدے ہو، انفراسٹرکچر وی موجود ہے، پیسہ وی جا رہے نیں۔ جیہڑے پاکستان ہاکی فیڈریشن دے پریزیڈنٹ نیں محی الدین وانی، ایہہ اچھے لیول تے کم کر رہے نیں، جونیئر ٹورنامنٹس وی آرگنائز کر رہے نیں، کوچنگ کورس we organise کیتا جا رہیا، کوریا دی ٹیم وی پاکستان آ رہی ہے۔ ایہہ اوہ سارے اقدامات نیں جیہڑے ضروری سن ساڈی ینگسٹر نوں ہاکی دی طرف راغب کرن واسطے۔ جیہڑا اس ٹائم پلیئر پول موجود ہے پاکستان ٹیم دا، ایہناں دی تعداد گھٹ ہے، لمیٹڈ پلیئر نیں۔ ایہہ پلیئر اگر لوک کہندے نیں کہ ایہناں دی روزگار نہیں ہے یا معاشی طور تے کمزور نیں، جی۔ ایسی کوئی گل نہیں ہے۔ جتنے وی پلیئر اس ٹائم سکواڈ وچ شامل نیں، ایہہ انٹرنیشنل لیگاں کھیڈن جاندے نیں ریگولر، اور مختلف ایہناں نے پرائیویٹ کلباں نال رابطے وی نیں۔ سپین دے اندر وی کھیڈن جاندے نیں، میڈرڈ دے اندر وی کھیڈن جاندے نیں، بارسلونا وی، جی۔ بیلجیم دے اندر، ہالینڈ دے اندر وی ایہہ ڈفرنٹ لیگ کھیڈن جاندے نیں۔ ایہہ تے گل نہیں کہنا چاہیدا کہ پروفیشنل نہیں نیں۔ ڈیفینیٹلی جیہڑا پروفیشنل پلیئر ہونا ہے، اوہ جدوں کسے ٹیم وچ شامل ہو کے غلطی کردا ہے تے it's مین کہ اوہ اپنی فل پرفارمنس نہیں دے رہیا۔ اسے بنیاد دی وجہ نال پاکستان ہاردا ہے۔ اور انڈیا دے خلاف جیہڑا تسی اک، اوہناں دی وی اک اتنی اچھی ٹیم نہیں سی، ماسی ٹیم سی کمپیریٹیولی، لیکن پاکستان تھوڑا جیہا زور لاندا تے برابر وی کر دیوے نا تے ایہناں دی فیس سیونگ ہو سکدی سی۔ لیکن تہاڈے سامنے ہی ایہہ ٹیم the performance, grouping ہے اور جیہڑے کوچز نیں، ایہہ گراس ہاکی دے پروفیشنل کوچ ہن۔ اچھا بیگ صاحب، تسی صحیح آکھیا کہ کوریا دی ٹیم آ رہی ہے، اسلام آباد وچ سیریز کھیڈی جائے گی، تے آ چنگا نہ ہوندا کوریا دی سیریز توں بعد اسی کوئی ایویں دی لیگ کرواندے، جداں پی ایس ایل دی لیگ ہے، کوئی باہر والے کھلاڑی آن، کوئی کھلاڑیاں دی سکلز وی ودھے، کوئی سٹیمنا وی اسی بہتر ویکھیے ایہناں دا، لیکن ہجے وی اوہی پرانی ٹیکنیکس چلدی پئیاں نیں۔ ایہہ تے 10 سال ہو گئے سندے پئے آں کوئی لیگ کروائی جائے گی۔ ایہہ جدوں جنرل عزیز خان صاحب پاکستان ہاکی فیڈریشن دے پریزیڈنٹ سن اور پھر خالد اعجاز کھوکھر جدوں ایہدے پریزیڈنٹ رہے نیں، جی۔ اس دوران ایہہ گلاں کافی کیتیاں گئیاں کہ P S L, Pakistan hockey league کرائی جائے گی پاکستان وچ، تے اس واسطے سپانسر وی اکٹھے کیتے گئے۔ لیکن بدقسمتی پاکستان دی ایہہ وے کہ ہاکی دا سیکرٹریٹ جیہڑا لاہور وچ موجود ہے، جیہڑی مین ہاکی ہے، اوہ اسلام آباد وچ کھیڈی جاندی ہے۔ تے بنیادی طور تے تہانوں اک انٹرنیشنل سٹینڈرڈ دا اک سٹیڈیم وی چاہیدا ہے۔ اگر لاہور وچ تسی آرگنائز کردے ہو، تے اس واسطے تہانوں انٹرنیشنل پلیئر چاہیدے نیں، تے اس دی بورڈنگ، لاجنگ، اوہناں دی اکاموڈیشن اور اس واسطے فیسلٹیز جیہڑیاں نا، اوہ لمیٹڈ نیں، مطلب نہ ہونے دے برابر نیں۔ جی۔ تے ہاکی کیونکہ وڈی گیم ہے، اس وچ پلیئر آندے نیں، پلیئر پول وی ہوندا ہے، اس دے نال نال جیہڑے سپیکٹیٹر آندے نیں، اوہناں نوں فیسلٹیز دتیاں جاندیاں نیں۔ بدقسمتی نال پاکستان دے اندر انفراسٹرکچر اس سٹینڈرڈ دا نہیں ہے کہ تسی لاجسٹک سپورٹ دے سکو لوکاں نوں، جیہڑے لوک اوتھے شائقین ہاکی دیکھن آون۔ ہالی وی جیہڑے پرو لیگ دے وی میچز ہوئے نیں، اس دے اندر سپیکٹیٹر گھٹ آئے نیں۔ جتھے لیگ دا تعلق ہے، اگر پاکستان ڈفرنٹ ملکاں توں پلیئر لئے تے لیگ تاں ہی تہاڈی پروموٹ ہو سکدی ہے کہ تہاڈے پڑوسی ملکاں اگر تعلقات اچھے ہون، یا پاکستان وچ اگر امن ہووے اس ملک دے اندر، یا پاکستان دے اندر ٹیررزم نہ ہو رہی ہووے، تے اس توں باوجود اگر تسی پڑوسی ملکاں دیاں ٹیماں نوں اگر پاکستان وچ کھڈاؤ اوہناں پلیئراں نوں، تے ڈیفینیٹلی اوہناں نوں وی ترقی ملے گی، سانوں وی ملے گی۔ تے جیہڑا انٹرنیشنل پلیئراں دا جیہڑا سکوپ ہے، اوہ پاکستان دے اندر بہت زیادہ ہے۔ پرائیویٹ بڈنگ وچ جیہڑیاں وڈیاں فرنچائز ٹیماں خریدن، اوہناں نوں چاہیدا کہ اوہ ڈفرنٹ قسم دے اوہناں نے فارمیٹ تیار کرن، جس طرح پی ایس ایل نے بارے تیار ہوندے نیں۔ کرکٹ جیہڑا اک انٹرنیشنلی ورلڈ فیم گیم ہے، اس دی بنیادی وجہ ہے کہ اس نال سپانسر نوں مائلیج بہت زیادہ ملنا ہے۔ ہاکی اک ایسا گیم ہے جس وچ جیہڑی سپانسرشپ ہے، اوہ نہ ہونے دے برابر ہے۔ اگر سپانسر زیادہ ہوئے گی، اتنی براڈکاسٹنگ رائٹس اس دے وکن گے، پھر پلیئراں جیہڑی برانڈنگ ہے، اس تے وی کافی زیادہ توجہ دتی جا سکے گی۔ لیکن پاکستانی پلیئر تن چار توں علاوہ اس کلاس دے نہیں نیں کہ اوہ انٹرنیشنل بڈنگ بالکل جی، عالمی معیار دے مطابق نہیں ہے۔ کوشش ایہی ہیگی ٹیم وچ کوئی بہتری آئے۔ ہن اگلا میچ 26 نوں بھارت دے خلاف کھیڈیا جائے گا۔ ایہہ گھوڑا تے اوہ گھوڑے دا میدان، ہن پتہ چل جائے گا کیہڑی ٹیم بہتر پرفارم کرے گی۔ بہرحال جی، گڈ لک کہندے آں ٹیم نوں تے بہت بہت شکریہ ذوالفقار بیگ صاحب تہاڈے وقت دا۔